بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال آ سجناں مترو، ٹھیک ٹھاک او؟ امید کردے آں کہ سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ کافی عرصے توں بعد جناب اج فیکٹری دی ڈیلی بیس the routine لگے آں اپلوڈ کرن، شیئر کرن۔ جیسا کہ جناب اسیں نا اج مال کتریا گرین، تے گرین مال کترن توں بعد جیہنوں چٹا مال لائی دا اے، اوہدی ٹوٹلی طور تے صفائی کرنا ضروری ہوندی اے۔ جیسا کہ اوہ لڑکے جیہڑے نیں نا صفائی کر رہے نیں، اسیں منڈے آں صرف ایس ٹائم تن ای، اور گرین مال دا کافی کھلارا کھلورا پیا اے۔ صفائی شفوئی کرنی آ، اوہ ٹاپا شاپا چک کے ایہدیاں چھریاں وغیرہ وی کھولنیاں۔ تے سامنے تسیں جناب والا چھت تے ویکھ رہے او کہ پاپڑی جیہڑی اے نا، اوہ جناب بہت زیادہ مال پاپڑی چھت تے لگی ہوئی، تھلے وی مال بہت زیادہ سکائی والا پیا دا۔ منڈے اسیں تھوڑے آں تے اس توں کر کے مال نے سکائی وغیرہ نہیں ہو سکیا۔ ساڈا جناب گیا دا آپریٹر پنڈ تے چھریاں فیر تہاڈے بھائی نوں اج نا آپے کھولنے پئے کردیاں نیں، کیونکہ چھریاں کھولنا اک بہت ہی ہمت دی گل ہوندی اے اور بہت تکنیک دا کم ہوندا اے۔ ایہہ یا تاں آپریٹر ای کر سکدا تے یا جیہڑے بندے نوں کوئی جاچ ہوئے اوہی بندہ کر سکدا اے۔ تے دو چھریاں کھول کے تے نکیاں نوں گرائنڈر مار کے تے یس میس کر کے تے فیر جیہڑا نا کٹر انشاءاللہ چٹا چلانے آں۔ چھریاں جناب کھولن توں بعد نا تہاڈے بھائی نوں لگ گئی سی پیاس تے میں آیا اندر۔ اندر جناب فریج وچ نا مینگو دا جوس فریش بنیا پیا سی تے میں کہیا کیوں نہ مینگو دا جوس پیتا جائے۔ اک گلاس بھر کے جناب ویلے مینگو دا جوس پیتا۔ جوس جناب پین توں بعد ایہہ چھریاں سامنے پئیاں نیں، ایہناں نوں جناب ویلے آسان مشین تے کرنے آں تیز۔ لو فیر جناب چھریاں ہو گئیاں تیز۔ چھریاں جناب تیز رہیاں نیں، ایہہ سبزی کٹن والی چھری دی دھار دے برابر تیز کر دتیاں نیں۔ چھریاں جناب تیز کرن توں بعد ہو گیا ٹائم ناشتے دا۔ ناشتے چ ساڈے کول جناب والا اج اے نمکین چاول دہیں پا کے تے نال جناب مٹھے چاول وی نیں۔ ہن ٹیسٹ کرنے آں کہ نمکین چاول اتے دہیں پا کے کھانا کیسا رہندا اے۔ لو جناب، بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے جناب کرنے آں چیک۔ بہت ہی جناب والا مزہ آیا۔ نال جناب ساڈے کول نیں ایدھر مٹھے چاول تے مٹھے چاولاں تے وی دہیں پا کے کھانے آں تے مزے آن گے، کیا بات اے۔ ناشتہ کرن توں بعد چھریاں لا دتیاں نیں۔ یس، پروگرام کا ٹاپا تھلے سٹ کے اوکے والی رپورٹ دے دتی اے۔ اور جناب والا تھلے وی مال پیا، چھت تے وی کافی زیادہ مال پیا۔ ایدھر چٹیاں پلیاں پئیاں نیں، پچھے صفائی جناب والا کر کے چٹیاں پلیاں پچھے لا دتیاں نیں۔ ہن انشاءاللہ جناب والا کٹر چلانے آں۔ کٹر جناب چلان توں پہلے نا اگے مال پیا سی گرین، میں کہیا گرین مال چھت تے چاڑھ لئیے تاکہ پاپڑی کترنی اے تے پاپڑی کترن واسطے جگہ جیہڑی اے بن جائے۔ منڈے جناب بورا چھت تے لے کے آ رہے نیں۔ ایہہ جناب مانا صاحب نے بورا چک لیا، اتوں جناب والا آ گئی اے تہاڈے بھائی دی بورا چکن دی۔ ایہہ جناب والا دوسرا بورا وی چھت تے آ گیا تے ساڈی طاقت دا تسیں اندازہ چیک کرنا کہ اک ہتھ دے نال ای جناب والا بورا چک کے تے اتے والی چھت تے فیر سٹنے آں۔ گرین مال چاڑھن توں بعد جناب والا پاپڑی چھت تے پا دتی اے تاکہ موسم تھوڑا جیہا نا کھلیا سی، دھپ لگی سی۔ میں کہیا پاپڑی وی چھت تے پا دتی تاکہ بہت زیادہ پاپڑی ہر پاسے جناب جمع ای پئی اے تے تھوڑا تھوڑا مال کر کے سکانے آں تے فیر جناب جمع جیہڑی مک جائے گی۔ تھلے وی بہت سارا مال پیا دا۔ اس توں بعد جناب والا تہاڈے بھائی نوں پے گیا بازار اک کم۔ بازار جناب جانا سی سوڈا لین، جیہڑا مال نوں صفائی کردا اے، کہ سوڈا ختم سی تے سوڈا لے کے آنے آں۔ دکان والا ورکر جناب والا میری موٹر سائیکل لے گیا سی بازار تے کہندا، یار موٹر سائیکل میرے توں بھاری آ، بھائی جان تسیں وی چلاؤ۔ سوڈا جناب لے کے تے اوہ آ گیا۔ اس توں بعد جناب والا آئے آں کارخانے تے کارخانے جناب آئے سن دو تن رکشے لان والے تے میرے آن توں پہلے منڈیاں نے دو تن کٹاں لا دتیاں سن تے رکشہ رکشہ لانے آں۔ اس توں بعد جناب والا چلا دتا کٹر تے اک منڈا جناب والا کھلار دتا کنویئر دے اتے تاکہ گندیاں مندیاں بوتلاں، سٹیکر سٹوکر اور جیہڑا نا صفائی اچھی طرح جیہڑی اے نا پاپڑی دی ہو جائے تاکہ کوالٹی اک زبردست قسم دی بن جائے۔ پاپڑی جناب کترن توں بعد لا دتا مگر فائبر مال، تے فائبر مال دے وچوں وی جناب ایہہ نکلیا پترا پترا، شیٹاں، یہ وہ، اوہ کٹ چ پا دتیاں نیں۔ تے پچھے جناب والا تھوڑا جیہا مال رہ گیا فائبر کترن والا۔ تے تقریباً کوئی چھ کو کٹاں سن فائبر دیاں تے مگر نا کوئی 10-12 پلیاں ہور دوسرے مال دیاں لد کے تے مکس کر کے تے چلایا، تاکہ پاپڑی ایہدی فائبر the we quality جیہڑی نا اچھی قسم دی آ جائے۔ کنویئر تے میں آپے کھڑا تاکہ وچوں جیہڑیاں گندیاں مندیاں چیزاں نیں اوہ ریموو کیتیاں جان اور فائبر دی we quality اک نا اچھی طریقے دی آ جائے، تاکہ کاٹ کوٹ لگن توں نا بچ جائیے۔ تے تسی ویکھ رہے ہو جناب، بہت زیادہ مال جیہڑا ہجے وی سکائی ساڈے کول پئی اے کرن والی۔ اتے چھت تے پاپڑی پئی اے، تھلے گرین مال پیا اے، اوہ اتے جناب بہت زیادہ پاپڑی پئی ہوئی اے تے گرین مال، ہر پاسے مال ہی مال پیا اے، کیونکہ منڈے شارٹ سن، اس وجہ توں کر کے سکائی نہیں ہو سی۔ کچھ موسم دی وی کنڈیشن تہاڈے سامنے اے کہ بارشاں آئے دن روز بارشاں ہوندیاں رہندیاں نیں تے اس توں کر کے جناب والا جیہڑا نا مال بہت سارا جمع ہو گیا اور شام دا موسم بہت ہی سہانا نظر آ رہیا۔ تے ایہدے نال فیر اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔